پاکستانی طالبہ سبیکا شیخ دی نماز جنازہ امریکی شہر ہیوسٹن ادا پاکستانی کونسل جنرل عائشہ فاروق سمیت پاکستانی دی بڑی تعداد شریک غیر مسلمان بھی سبیکا دے اہل خانہ تے پاکستانی حکام نال تعزیت کیتی بھارت دے متنازع کشن گنگا ڈیم دا معاملہ عالمی بینک دے صدر نال ملاقات کیتے پاکستانی وفد آج واشنگٹن پہنچ سی اشتر او صاف دی سربراہی پاکستانی وفد تحفظات تو آگاہ کرے سی آصف زرداری دی صدارت ایک پیپلز پارٹی دا اہم اجلاس آج تھی سی نگرہ حکومتہ دے قیام آئندہ انتخابی حکمت عملی سمیت سیاسی صورتحال تے غور کیتا ہوئے سی